پروگرام دے آخری حصے چ گل کراں گے نریندر مودی دی، کیونکہ نریندر مودی دے جیہڑے چالاں نیں، جیہڑا اوہدا گٹھ جوڑ ہے اسرائیل دے نال، اوہ دن بدن کھل کے سامنے آ رہیا ہے۔ ایران امریکہ جنگ ہوئی تے اس ویلے وی تسی ویکھیا کہ مودی نے اسرائیل دا دورہ کیتا، اور ہن امریکی محکمہ انصاف دی تحقیقات دے مطابق نریندر مودی دی جیہڑا اسرائیل ول اوہدا جھکاؤ ہے اور جیہڑی اوہدی پالیسی ہے اسرائیل ول جھکاؤ والی، اک خفیہ جیہڑا ہے کرپٹ نیٹ ورک دے اثر دے تحت تیار کیتی گئی ہے۔ امریکی جریدہ ہے جناب نیویارک ٹائمز، اوہ دس رہیا ہے کہ جی عالمی سطح تے بھارت دی اسرائیل پالیسی سزا یافتہ مجرم جیفری ایپسٹین، جس دے فائلاں وی پچھلے دن آئے سن، اوہدے ہدایات تے مبنی سی۔ رپورٹ دے مطابق جیفری ایپسٹین نے بھارت دی اسرائیل پالیسی چ سٹریٹجک جھکاؤ دی تجویز دتی، جس چ جیہڑا ہے 2 ارب ڈالر دے ہتھیاراں تے انٹیلیجنس خریداری وچ اضافہ شامل سی، تاکہ جیہڑا ہے وائٹ ہاؤس دی حمایت جیہڑا ہے اوہ حاصل کیتی جا سکے۔ بعد وچ ایپسٹین نے قطری شاہی خاندان دے جیہڑا ہے سامنے اس اثر نوں اپنے مشورے دا نتیجہ قرار دتا اور اس چیز دا اعتراف کیتا۔ مبینہ طور تے ایپسٹین خود نوں وائٹ ہاؤس دے قریب اور جیہڑا ہے اور قریبی ذرائع دے طور تے پیش کردے رہے انہاں ساریاں دے سامنے، اور ڈونلڈ ٹرمپ دی کابینہ دیاں تقرریاں تے خارجہ پالیسی وچ تبدیلیاں متعلق خفیہ معلومات وقت توں پہلاں جیہڑا ہے اوہ فراہم کردے رہے مختلف ملکاں نوں اور مختلف لوگاں نوں۔ رپورٹس دس رہے نیں کہ ارب پتی جیہڑے بھارتی نیں، انیل امبانی، تہانوں پتہ ہے کہ انہاں نے خفیہ رابطیاں دے ذریعے مبینہ طور تے دفاعی امور نال متعلق بیرونی ہدایات جیہڑا ہے اوہ حاصل کیتے اور اوہدے بعد جیہڑا ہے ایپسٹین تے انیل امبانی نوں امریکی اثر و رسوخ دے اہم حلقے تک رسائی دتی گئی، جنہاں وچ سٹیو بینن اور ٹام بیرک جیہڑے اوہ شامل سن۔ مبینہ طور تے امبانی نے اعلیٰ سطحی ملاقاتاں واسطے جیرڈ کشنر، جیہڑے کہ تہانوں جاندے ہو کہ ٹرمپ دے داماد نیں، اسی نیٹ ورک the جیہڑا ہے انہاں نے استعمال کیتا اور ایپسٹین نے اپنی سفارتی رابطیاں اٹلانٹک کونسل تے انٹرنیشنل پیس انسٹیٹیوٹ ورگیاں اداریاں دے ذریعے پرائیویٹ ڈونرز جیہڑا ہے اور پرائیویٹ ڈنرز منعقد کیتے تاکہ امبانی دی عالمی شہرت بہتر ہو سکے۔ مالیاتی رپورٹس دے مطابق امبانی دی دولت 45 ارب ڈالر توں گھٹ کے 1.7 ارب ڈالر رہ گئی، جس تے ایپسٹین نے مبینہ طور تے دوستی دے طور مالی مشورے دتے تے کہیا اس دے بدلے کسے ادائیگی دی لوڑ نہیں۔ رپورٹ دے مطابق 23 مئی سن 2019 نوں انیل امبانی تے ایپسٹین دے جیہڑا ہے مین ہیٹن وچ جیہڑا انہاں دا گھر سی، انیل امبانی نے اوتھے دورہ کیتا جیفری ایپسٹین دے گھر دا، جو بھارت دے عام انتخابات دے دن سن اور جیہڑا ہے اوہدے نال ہی اوہ مطابقت رکھدا ہے، میل کھاندا ہے۔ اس ملاقات وچ ایپسٹین دی جیہڑا ہے جنسی سمگلنگ کیس which گرفتاری توں چند ہفتے پہلے ایہہ ملاقات ہوئی سی۔ دستیاب معلومات ایہہ دس رہے نیں کہ جی اسرائیل ول پالیسی جھکاؤ تے جیہڑا ہے 2017 وچ جیہڑا ہے 2 ارب ڈالر دے دفاعی معاہدے اسی مبینہ پس منظر وچ کیتے گئے۔ لیک ہون والے ای میلز وچ ایہہ انکشافات ہوئے نیں کہ خارجہ پالیسی اتے اثر پاؤن لئی متنازعہ روابط تے خفیہ نیٹ ورکس دا استعمال وی کیتا گیا۔ اور اوہدے علاوہ 2016 دے جیہڑا رافیل طیارے دا معاہدہ سی، اوہنوں وی جیہڑا ہے اسی تناظر وچ ویکھیا جا رہیا ہے، جتھے امبانی گروپ نوں مختلف منصوبیاں دی ذمہ داری دتی گئی۔ مارچ وچ جیہڑا ہے منظر عام اتے آن والے پیغامات جیہڑے 2026 مارچ وچ منظر عام تے آئے، اوہدے بعد جیہڑا ہے امبانی دے اثاثے جیہڑے اوہ منجمد کیتے گئے تے عالمی سطح تے شدید رد عمل سامنے آیا۔ جیفری ایپسٹین دے مبینہ نیٹ ورک تے جنسی استحصال نال متعلق سنگین الزامات دی اس پورے معاملے دے پس منظر وچ اوہ وی جیہڑا ہے ہن پوری دنیا تے زیر بحث آ رہے نیں اور کوئی لکی چھپی گل نہیں، ایہہ بالکل واضح ہے کہ بھارت جیہڑا ہے اوہ اس خطے وچ، مشرق وسطیٰ وچ جیہڑا انسٹیبلٹی پیدا کرنا چاہندا ہے، ڈی سٹیبلائز کرنا چاہندا ہے، اسپیشلی پاکستان نوں۔ اور باقی وی تہانوں پتہ ہے کہ ایران دے نال جیہڑا معاملہ ایران امریکہ جنگ دے کول پہلے سامنے آیا، اوہدے وچ وی واضح ہو گیا کہ نریندر مودی اوہ شخص ہے یا اوہدے پالیسیز اوہ نیں جیہڑے اسرائیل دے زیر اثر نیں اور اسرائیل نال اوہدا واضح طور تے گٹھ جوڑ ہے اور ایہہ دوواں مل کے چاہندے نیں کہ اس خطے وچ جیہڑا ہے اوہ امن دا قیام نہ ہووے۔